ماں 1400 سال بعد چھڑیاں آپ دیندی، نہ اس اکبر دکھدا ویکھے رسول فقط آتا رسول کی اطاعت ہی اللہ کی اطاعت، یہ مطلب اللہ اطاعت کرواندا مصطفیٰ دے ذریعے، توجہ رکھنا، جہاں اللہ کا میں شکریہ ادا کروں گا تو معاف کر دیا گا، جہاں اللہ اطاعت مصطفیٰ دے ذریعے کرواتا ہے تو پتہ ہے وہ معاف بھی مصطفیٰ دے ذریعے کرے گا، آخری گل کرے گا وہ شکریہ بھی مصطفیٰ دے ذریعے ادا کرے گا۔ اگر نبی پوری سیرت و نبی پڑھ کے دیکھنا، میں انتہائی ذمہ دار بندہ سر اٹھانا، پوری سیرت و نبی پڑھ کے دیکھنا وہ فیل کہہ رہا ہے جس فیل تے محمد کسی کا شکریہ ادا، شکریہ ادا کر۔ پوری سیرت کی میں ذمہ داری لے رہا، سیرت و نبی کا مطالعہ جس بھی کسی لکھی ہے، سلیمان ندوی لکھی ہوگی، شبری نعمانی لکھی ہوگی، کوئی راڑا نہیں، دنیا دے تمام مکاتب فکر دی سیرت و نبی اٹھا کے دیکھو، کوئی ایسا مرحلہ بھی آیا ہے بندیاں جون جولائی دے روزے رکھے نے تے نبی شکریہ ادا نہیں کیتا، خدا دی قسم بندیاں شراب چھڈی ہے تے نبی کسی کا شکریہ ادا نہیں کیتا، بندیاں نمازاں شروع کیتیاں تے نبی کسی کا شکریہ ادا نہیں کیتا، پاگل اسی کوئی نہیں، کوئی بندہ نہ سمجھے ماتم صرف عقیدت ہے، کوئی بندہ نہ سمجھے صرف عقیدت ہے، صرف عقیدت ہے، صرف عقیدت نہیں، صرف محبت ہے، اٹھاؤ بندے نو ایتھے پا دندے نے، اے تے ایویں ایویں دا لفظ استعمال نہ کرے، انتہائی ذمہ داری نال ماتمیاں نو خوش کرن واسطے گل کرا تے بی بی مینوں معاف نہ کرے، میں وہ حقیقت دین دی جڑی جناب دے سامنے رکھ رہا ہوں، اللہ معاف بھی کرتا ہے تے شکریہ بھی ادا کرتا ہے، معاف کرتا ہے تے مصطفیٰ دے ذریعے، اگر نبی دے ذریعے معاف نہ کرنا ہوندا تے مقام محمود نہ بناندا، مقام محمود تے نبی کھلو کے شفاعت کرنے، ایہدا مطلب ہے اللہ معاف کرتا ہے تے محمد دے ذریعے، تے جے اللہ شکریہ ادا کرتا ہے تے مصطفیٰ دے ذریعے، عالم اسلام تے میرا چاہ لگے ایک موقع دکھاؤ بندے گھراں دا مال بھی دے کے کوشش کیتی ہے محمد اکے شکریہ، کوشش کیتی ہے اللہ فرماتا ہے محمد یہ جو تیرا کلمہ پڑھ رہے ہیں ان کا تیرے اوپر احسان نہیں، تیرا ان پہ احسان ہے، صدقہ جاواں شکریہ ادا کرنا، خدا دی قسم بندے دی شادی ہو جائے ساری زندگی لوگ شکریہ ادا کر دیں کہ تساں میرا گھر بسایا، اللہ فرماتا ہے نبی رشتہ دے کے بھی بندہ کو محسوس نہ کرے تو میرا نبی شکریہ ادا کرے گا، شکر کرو انہیں قبول کیتا، نبی کسی کا شکریہ ادا نہیں کرتا کسی معاملے میں، گھر تو لے کے میدان تک محمد شکریہ ادا نہیں کرتا، ایک مرحلہ میں ذمہ داری پر پڑھ رہا ہوں، ایک مرحلہ ایسا جتھے محمد شکریہ ادا کیتا، امر بڑے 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 نے کوئی شک شبہ نہیں، واجبات بڑے بڑے معتبر نے لیکن حضور میں شکریہ ادا نہیں کیتا، نماز نبی نے تھا واجب ہے، پڑھو تہاڈے تے فرض ہے، روزہ رکھو تہاڈے تے فرض ہے، اے نہیں نبی کیتا پھر روزہ کھلیا ہوئے تے نبی آکھیا ہوئے بھائی شکریہ جی تہاڈی مہربانی سوئے تے بھکھے سو، ایک معاملہ دین دا ایسا نہیں کتھے نبی شکریہ ادا کیتا ہے، علم میرے سامنے علم تو وڈی گل، روزہ جناب زینب علیہ مخدومہ سامنے شام دا بازار سر اٹھانا، ایک موقع ایسا ہے جدھر محمد دے بوئے تے مدینے دیاں بیبیاں حمزہ دا ماتم کیتا ہے نا، محمد فرمایا میں تمہاری ہمدردی کا شکر گزار، آباد ایک مرحلہ جتھے نبی شکریہ ادا کیتا،
اور نبی کا شکریہ نہیں یہ اللہ کر رہے ہیں واحد موقع سے جب نبی بڑے کھلو کے کہ ہائے میرے اللہ سارے مدینے اس ماتم پہ ہوں گے ایک میرے حمزہ دے متعلق کی آواز نہیں پیوں گی واہ حمزہ ہائے حمزہ صحابہ کرانو بچ گئے تے اپنی مستورات نو کرانو کڈیا وہ بندے کھڑے کتے ٹر گئے مینوں تے ہن تک نہیں لبے جے اندر نے ماتم لکھیا کتھے نے تے ماتمی کٹھے کرنا کتھے لکھیا ہے تے انجمن تنظیم بنانی کتھے لکھی ہے تے ماتمی منگوانے کتھے لکھے نے مینوں رب محمد کی قسم ہے سب تو پہلا ماتمی کرا تو نکلے نے محمد دی خواہش سب تو پہلے مصطفیٰ دی خواہش تے جڑا اپنی خواہش نال بولدا نہیں اے مطلب ہے ماں دے کول نہ ہوائے نہ ہوائے نہ وحی یوہا نبی جدو اپنی خواہش نال بولدا ہی نہیں معاف کرنا جنت وچ جانا تیری خواہش ہے ماتم کروانا اللہ دی خواہش ہے اج صحابی بچ گئے اپنے بیبیاں نوں کڈیا سب تو پہلے محمد دی خواہش تے کراں تو ماتمی مسکرات ملی ہیں مدینے دی جڑیاں نبی دے بوئے تے کھلو کے واہ حمزہ دا واہ سیدا واہ سید الشہداء اپنے دور دا شہیداں دا سردار سی حمزہ خدا دی قسم بوئے تے شور ویکھ کے محمد جان کے پوچھیا شور کیسا ہے شور تو پھر ماتم نال ہوندا ہے ایتھے میں ونڈ کرنا ہوں رون دا شور نہیں کئی بندے سمجھتے ہیں رون نوں اے ماتم آندا ہے رون دی آواز نہیں ماتم دی آواز مصطفیٰ دے کناں تے پئی ہیں حدیث تقریری ہے نبی جڑے کھیت ویکھ کے خاموش ہو جائے تو بھی دین بڑھ جاتا ہے صرف نبی ماتم ویکھ کے خاموش نہیں ہوا باہر نکل کے فرماتے ہیں بی بیو میں تم پر راضی تمہاری اولاد پر راضی اور تمہاری اولاد کی اولاد پر راضی دین دا ہر پھیر کلے بندے نو مشکل نال پچھواندا ہے شہید دا ماتم تم پر راضی تمہاری اولاد پر راضی اولاد کی اچھے باری کی اولاد تے بھی راضی ہیں انہاں دی اولاد تے بھی راضی ہیں جیڑی اجے اولاد ہے یہ مطلب ہے اولاد بھی تاں ہوے گی جے زندگی ہوگی تیری تمہاری ہمدردی کا شکر گزار اللہ تعالیٰ آباد رکھے نبی فرمائے میں تمہاری ہمدردی کا شکر گزار ہمدرد کے لیے ہمدردی جڑا درد سانجا ہو نبی فرمائے میں تمہاری ہمدردی کا شکر گزار جڑے فعل تے نبی شکریہ ادا کرے ہو صرف مودت تے اور اس مودت کا ثبوت نبی دے دور وچ بھی ماتم سی ہائے ہائے نبی دے دور وچ بھی ماتم سی حضرت حمزہ نے بڑا پیار سی سرکار دو عالم اس واسطے فرمایا سر میں حمزہ دا ماتم کروں میں تہاڈا شکریہ ادا کراں ہن کراں جا کے صاحب لانا ایتھے ٹائم نہیں کدی سوچیا امام حسین علیہ السلام دا مصطفیٰ نے کتنی محبت سی جڑا حمزہ دے ماتم نو انہاں دعاواں دے نال تے شکریہ ادا کردا ہے خدا دی اس مت کی قسم ہے اس نبی نے بود چ لے کے یہ خاص کی اچھا حمزہ تے رونا کتنی خاص ہے مصطفیٰ دا ٹھیک ہے کہ کدی خواہش ہے جیسے ہم بازار ماتم صبح کا جاری رہے کدی خواہش ہے آج گود وچ لٹا کے نا مصطفیٰ امام حسین علیہ السلام دا منہ پہ چمتے سن بہت بہت روایت پڑھ آنسو ستارے دو عالم دے ٹلک کے داڑی نبی گئے بی بی پاک سامنے بیٹھے سن رہے کہ فرما دے بابا میرا ایڈا سونا پتر ہے میں ایتھے رک کے گل کر دیا سونا بڑے میں شبیر سونا شرازی صاحبان بہت بڑے زندگی دراز کر رنگ لا دے جڑا ایڈا سونا زہرا تے مصطفیٰ دی نظر چ تھوڑی دیر بعد وہ عکس ویکھے اچھا ہے گا تھوڑے وقت واسطے عکس آئے گا غور کرے گا جڑا نبی تے مصطفیٰ دی نظر چ ایڈا سونا مسلمانوں تک بھی اشرف العالم کی تھی یہ نام
مصیبت ہے کہ نام صاحب نے تو سب تو فرمائی آج پہ چوندے نے نبی پاک تے بدون نے کہ میرا پتر ایڈا سونے تے ہوندے کیوں سرکار دعا نے پہلا بوسا ہی تھے دیتا ہے تے کے شاہ تھے مگر زہرہ تو ان دس پا آگردن کوئی خنجنہ واسطے بنا عالمہ غیر مولمہ جان کچھ گیا ہے باپا آئے تھے خنجر چل رہے گئے ہاں پھر پہلو چمیہ نے پھر رو کے فرما دیا تو دس زہرہ پہلو کوئی نیزے آواز کے بنا شبیر دعا کی دعا کا اثر نہ بما نہ مکنا نہ لوگوں نے ماریا نہ مرنا نہ رہنا کیونکہ زہرا کی دعا کا اثر ہے بی بی نے دعا فرمائی شبیر دے نانے نے آمین آخی آپ پیو دھی نے دعا کی جائے کہ اللہ پھر وہ قوم پیدا کرے جنہ نام نہیں دیکھے نہ کلا دیکھا سالاں بعد سو سو سالاں بعد رون کے انج جی میں سامنے ویخ کے پیچھا پڑتے یہ بندے انج روتے نا جی میں کربلا جو واپس آئے میرے عزیز دوستو میں ایک روایت پڑھ دینا اور شہادت مظلوم کا ایک جملہ روایت علامہ کفایت حسین کی موہرے میں انہوں ضرور پڑھنا ہوں جتنے شہادت واسطے کیا جائے میں کل ایک جملہ ہر میں جناب سیدہ سکینہ سلام اللہ نے حجا کیا جی کہ شبیر سارا دن لاشا چکی ہیں کہ اے دن نے فرمایا میں تھاک گیا ایک مرحلہ ایسا آیا شہزادہ علی اصغر دی موت نے شبیر کو تھکا چھڑیا جڑے ضعیف بیٹھے میرے نال رلو گے نا ضعیف میرے نال رلو تے نوجواناں نوں گل سنائیے نوجواناں نوں تہاڈے تو وقت لیا ہوئے اللہ لمبی عزت جی اگر تہانوں پتہ لگ جائے گا نواں پتر ہون بندہ وسدا ہوئے ایک وقت چ آؤں گا ساری ماں ضرور یاد آؤں گی بندہ وڈیرا بھی ہو جائے